اللہ اکبر اللہ سہولت آنال مرن تو بعد ہونا کیے اے گلاں بڑیاں سن والیاں نے اللہ دا قرآن کہندا ہے قالو یا ویلنا من باسنا من مرقدنا ھذا ما وعد الرحمن وصدق المرسلون۔ اللہ پاک فرماندے نے جدوں قیامت قائم ہوئے گی ادوں لوگاں نو اٹھا لیا جائے گا۔ آپ فرماندے نے انا اول من شقال القبر، سب تو پہلا میری قبر پھٹے گی، میں قبر وچوں باہر آ جاؤں گا، میرا صدیق تے میرا فاروق قبر چوں باہر آ جان گے نا، لوگاں نو قبراں وچوں اٹھایا جائے گا نا تے لوگ کہن گے اسی بڑے آرام نال ستے ساں، قالو یا ویلنا من باسنا من مرقدنا، اسی بڑے آرام نال ستے ساں، سانو کنے جگا لیا ہے یارو مینوں دسو نا، سپ ڈنگ مارے تے بندہ آرام نال سوندا ہے، او تا او سپ ہے جے باہر نکل آئے نا قبر چوں منہ باہر کڈ کے جے ایک پھوک مار دے نا جتوں تک اندی پھوک جائے گی ہوا جائے گی اتوں تک قیامت دے دن تک ہرا سبزائی نہ ہوئے نا، ایڈے زریلے سپنے نا۔ او بندہ کہہ رہا ہے اسی بڑے آرام نال ستے سان، سانو کنے بیدار کر لیا ہے، پھر آپ ہی کہن گے ھذا ما وعد الرحمن وصدق المرسلون، لگدا ہے اللہ دے وعدے سچے ہو گئے نے، اللہ پاک نے جو وعدہ کیتا سی وہ سچا کر وکھایا نا۔ اللہ اکبر اللہ، ایک قیامت دیاں ہولناکیاں نے ویرو، قیامت دیاں انیاں سختیاں نے ابن حبان دی روایت لوگ کہن گے اللہ سونیا لوگاں دی گل سنا لگیا، قیامت دیاں ہولناکیاں ویکھ کے لوگ کہن گے اللہ سانو قیامت وچوں کڈ لے پاویں جہنم دے وچ ہی سٹ دی۔ اللہ اکبر کبیرہ، قیامت دیاں سختیاں انیاں نے، قیامت دیاں ہولناکیاں انیاں نے، دعا کرو اللہ پاک سانو قیامت دیاں سختیاں تو محفوظ فرمائے۔ جڑے دن کوئی سایہ نہیں ہونا اللہ دے عرش دا سایہ ہوئے گا، اللہ تعالیٰ سانو عطا فرمائے، کہو آمین۔ سہولت آنال برت بعد ہونا کیے ساری کائنات سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک فرماندے نے بعض لوگ ایسے ہون گے جنہ ستے دیاں ستے زمیناں سیر تے چکیاں ہون گیاں، لوگ ویکھ کے کہن گے یار ایک ٹپا تے چایا نہیں جاندا، اے ستے زمیناں چائی پھردا، پتہ لگے گا اے لوکاں دیاں وٹاں چھانگ چھانگ کے اے جناب لوگاں دی زمیناں تے اے قبضہ کرن والا ایک قبضہ گرو پہ۔ کئی لوگ ایسے ہون گے سہولت آنال انہاں ایک پاسا ماریا ہوئے گا نا، ایک پاسا صحیح ہوئے گا، ایک پاسے نو فالج پئی ہوئے گی نا، ایک کیڑے لوگ نے اے او بندہ ہے جڑا دو نکاح کر لیندا تے دو بیویاں دے درمیان انصاف نہیں سی کردا، دو شادیاں کرنا گناہ تے نہیں نہ ویرام پر انصاف کریں تے پھیرے نام۔ قرآن کہندا مسنا و ثلاثا و رباع، ایک کر دو کر تین کر چار شادیاں کر، لیکن انصاف کرنا ایک کر روزانہ گوشت پکدا ایک بیچاری دال ترسن دئیے نام۔ اللہ اکبر اللہ، کئی لوگ ایسے ہون گے انہاں دے ہاتھ اینج کر کے گردان نال گردن نال اے
بن دیتے جان گے نام پتہ لگے گا اے ممبر بندہ ہے اے پنڈ دا نمبردار بندہ ہے اے فیصلہ اندے کول آ جاندا ہے ڈنڈی مار جاندا اے ٹھیک فیصلہ نہ کردا اگر عدل کرے گا خلاصی پا جائے گا عدل نہ کرے گا تے بدا بدایا جہنم ٹور دیتا جائے گا کئی لوگ ایسے ہون گے انہاں دے چہریاں تے تھکاں ہی تھکاں ہون گیاں پورا چہرہ انج تھکاں نال بھریا نام پتہ لگے گا اے او بندہ اے کعبۃ اللہ منے تھکاں سڑ دیندا سی خیال نہیں سی کردا جدھر دل کیتا ادھر تھک سٹیا نہیں ویندا کعبۃ اللہ نا اللہ اکبر اللہ کئی لوگ ایسے ہون گے انہاں دے پورے جسم تے ہڈیاں ہی ہڈیاں ہون گیاں بوٹیاں ہونیاں ہی کوئی نہیں ایک بوٹی نہیں لبے گی نہ چہرے تے بوٹی نہ جسم تے بوٹی ہڈیاں ہڈیاں ہون گیاں پتہ لگے گا اے او بندہ اے جڑا بلا وجہ لوگاں کول منگیا کردا سی اینوں لوڑ تے کوئی نہیں سی ایویں ہی منگدا پھردا ایویں ہی منگدا بنیا پھردا نا اللہ اکبر اللہ کئی لوگ ایسے ہون گے او تاوانا دے بس یا غور کری کئی لوگ ایسے ہون گے قیامت والے دن انہاں دے چہرے سور دے بنا دیتے جان گے اللہ میری توبہ پتہ لگے گا اے او بندہ اے اللہ دے قرآن نہیں سی مندا قرآن کہندا نماز پڑھ اے پڑھدا کوئی نہیں قرآن کہندا زکات دے اے دیندا کوئی نہیں آپ دیاں مرضیاں کرن والا آج اللہ پاک نے اندا چہرہ سور دا بنا دیتا ہے نام کئی بندے ایسے ہون گے انہاں دے جناب چہرے باندر دے بنا دیتے جان گے باقی مڑنگا تے بندیاں والا باقی جسم تے بندیاں والا اندا چہرہ بندر دا کیوں بن گیا پتہ لگے گا اے چغل خور بندہ اللہ دیاں بندیاں نو لڑاندا ہی رہندا سی نام سلالے پاسے آنی نہیں سی دیندا ایندی چگلی اوندے اگے اوندی چگلی ایندے اگے اے لڑاندا رہندا سی نام کیونکہ باندر بھی شیطان جانور ہوندا ہے اللہ اکبر اللہ اے اللہ نے شکل بھی باندر دی بنا چھڈی ہے تے کئی لوگ ایسے ہون گے انہاں گھوڑا سیر تے چکیا ہوئے گا کئیاں نے اونٹ چکیا ہوئے گا کئیاں نے بکریاں چکیاں ہون گیاں پتہ لگے گا اے چور بندہ ہے اے لوگاں دے اے جناب چوریاں کرن والا اونٹ تے گھوڑے چھڈن والا مجھاں گاواں چوریاں کرن والا اللہ نے ساریاں جمع کر کے اندے سر تے رکھ دتیاں نے نام کئی بندے ایسے ہون گے ویرا جنہاں سر تے آپ دی کوٹھی چاہیے ہوئے گی نا پتہ لگے گا انہوں کی بن گیا پوری کوٹھی چاہیے پھردا پتہ لگے گا اے او بندہ ہے جنہوں لوڑ تے ہے کوئی نہیں سی کوٹھی دی ایویں چاوڑ تو انہیں چودر چ آ کے انہیں کوٹھی بنا دیتی ہے نال گوانڈی بھوکے مار دے رہا اے کوٹھیاں بناندا رہیا نال گوانڈیاں دیتی اے نہ ٹور سکیا اے کوٹھیاں بناندا رہیا نا اللہ اکبر اللہ اللہ دا قرآن